بابا فرید کنجے شکر ہر محفل چ نعرہ لگدا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ جا کے پاک پتن بابے فرید نو پوچھو انہیں ولی نے بابا پر نعرے تیرے کیوں لگ دے تے آج بھی بابے دی قبر چو آواز آبے گی پلا ہوئے میری ماں دا اور جڑی ماں بچپن چاکیا فرید پتر نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھی کی ملدہ ماں نو پتا سی شکر پسند ہے امی آکھیا پتر نماز پڑھی رب شکر دے دے اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھی امی فرما دیا تو وضو کرتے میں مسلح بچھاواں ایٹی یو سیانی ماں کے انہیں شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دے سلام پھیریانا تے آکھیا امی شکر تے نہیں ملی امی فرما دیا پتر نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جان دے مسلح اٹھایا شکر ملی کھاتی لطف آیا اگلی اذان ہوئی تے آکھیا امی نماز پڑھیے امی فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے شکر دی پوڑی پھر مسلح نیچے رکھی اس ماں دی عظمت تو میں واری جاواں اور جنہیں شکر دی پوڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا نمازی بن گئے ایک دن بارو کھیل کے آئے نا آپ ہی مسلح بچھا کے تھے آپ ہی نماز پڑھنے لگے تھے امی فرما دیا میں پتر فرید پتر وضو تے کر لے آکھے امی وضو کر کے بارو آیا ادھر فرید نے نماز نیت کی تھی تو ادھر مسلح ماں نے کمرے چ بچھا لیا اما سجدے جرو کے کہنے لگی یا اللہ جو ماں دی عزت رہ جائے جو ماں دی لاج رہ جائے شکر نو ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اماں شکر تے نہیں ملی ماں نے مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل دائے عرض کی تھی اماں جی آکھی ہے اماں سینے لگا کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہوں آجیوں نہ رکھی تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاج تارے ختم نبوت تاج تارے ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ آمین میں نے یاد آگئی بخارا شہر بھی ماں نوجوان بچی دی شادی ہوئی تھے ہر بچی دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نے پتر دے ایسی کملی والے دی دیوانی کی عرض کر دی یا اللہ بیٹا دے میں گنا کہ مدر نام محمد رکھا گیا یہ دے گھر اولاد نہ ہوئے او منت مان لے کہ میں نے پتر رب دے گا محمد نام رکھا گا 7 جمعرات لگاتار اپنے گھر دے افراد بٹھا کے نبی پاک دا میلاد مناوے اللہ ضرور پتر عطا کر لے چل دیا پھر دیا بزرگ فرما دنے استغفر اللہ جڑے میاں بی بی پڑھے اللہ انہوں نے ضرور بھی ضرور 1100 مرتبہ روزانہ استغفر اللہ پڑھے اللہ پتر عطا فرما دے کیونکہ اللہ دا قرآن چوہ دا استغفروا ربکم فإنہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا جڑے 5 چیزاں دا وعدہ ہو دے وچ وبنین کہہ کے اللہ نے پتراں دا وعدہ کیتا جڑا استغفار کرے اس ماں نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں کا نام محمد رکھا گی تے تیرے دین دا علم دا عالم بناوا اللہ بڑا سونا جلال دیتا ماں بڑے چاوان الپال دی ایڈا خوبصورت بچہ ماں نے محمد نام رکھے پر اس دن ماں دا کلیجہ نکل چلیا جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا ہے ڈگ دے کیوں میں ماں نے غور نہ لکھا تے پتر دی اکھیاں تے ہن پر نور کوئی پتر پیداشی نبی نہ پیدا ہویا ماں نے کمرے چ مسلح بچھا لے ماں سجدے جرو کے کہنے لگی میں دادی سی منگیا میں تے منگیا سی پتر دے گا نبی دے دین دا عالم بناواں گی عرض کر دیے یا اللہ اکھاں وچ نور کوئی نہیں میرا پتر لوگاں دا محتاج بن کے رہے گا ماں نے روندیا روندیا سجدے چرداں کیتیاں یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے
نوجوانوں چھوٹی منگلا والے ہو موٹی منگلا والے ہو روندیا روندیا ماں دی اکھ لگ گئی کہ خواب چک بابا جی آ گئے فرمایا بیٹی رونا اٹھ اللہ نے تیرے پتر دیا اکھاں دا نور دے دیتا ہی اماں نے اٹھ کے بیکھے آؤ پتر دیا اکھاں دا نور واپس سے آ گیا نوجوانوں یہ پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پاویں سید التابعین ہوئے پاویں سید المحدثین ہوئے پاویں امام الاولیاء حضرت بابا فرید زہد الانبیاء ہوئے پچھے دعاواں مادیاں او بولے جنہوں امین الپیار ہے اور اچھا بولو عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے شرنگا ہوئے پیر مرنے کنڈ خالی کہ ماما باج محمد بخشا کون کرے رکھوالی اے ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جاؤ نے میرے نبی دے مدد پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ نبی کریم کعبے جی آکے رو دے رہے سارا دن میرے آگے کلیاں بے کے رو دے رہے شام دا ویلاؤ چاچا میر حمزہ شکار کر کے کرے آئی نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرماتے رونی کیوں ہیں نوکرانی دی انجیخہ نکل گئیاں کہن لگی کعبے کل گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤل نے مارے آئی اجو دی ماں زندہ ہوں دی انج کلیاں نکرانچ بیکھ نہ روندہ او دا باپ زندہ ہوں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھلیا جا کے ابو جان دے سرج کمان ماری او دا سر پھاوڑ کے کعبے دے اندر آگے کبلی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج میری بھی ماں زندہ ہوتی لوکی میں نو اجنا مار دے اج باپ زندہ ہوتا اج نکنا چھپے کے ناروں دا ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی محمد بخشا کون کرے رکھوالی پھر ملت دے نوجوانوں بس 100 ہاتھ رسا دے گنڈ سے رہتے جی تو سی دنیا قبر تے حشر تے مرتبے تے مقام چاندی سویرے اٹھ کے امی دے پیر تے ابو دے ہاتھ چمیا کرو جب اس زمانے چ کنڈ کوئی نہ لگا سکے گا نوجوان کہہ رہے آخر حضرت دائیہ قلبی والا واقعہ ضرور سنایا دے آج موضوع انجدہ سی میں تو انہوں نہیں آکھا سبحان اللہ کو تو تسی ایڈے سیانیوں نہیں بولے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ تاجدار چورا شریف یہ تو ساں سبحان اللہ نہ بولی تے چوری فروق صاحب نے ملی صاحب نے پھر آ جانا ہے نہ پھر ہے سوچو جو 5-7 لے ہونا ہے تو نکھنا تو سی بندے صحیح بلائے نہیں ہیں تے پھر ٹائم دیو تو پھر بلا کے آؤ تے بھائی تو آڈی مہربانی آج ہی سبحان اللہ بول دو جنی کٹھی راتی کر کے رکھی نا سبحان اللہ ساری میں نو دیو دے من نہ لے جاؤ ایک اور پھر بولو سبحان اللہ آج تو تقریباً 15-20 سال پرانی گل ہے میں اپنے گاؤں دی گلی چو رات کو 2:30 بجے پروگرام تو آئے تھے رات گزر رہا پرانے گھر جا رہا ساتھیوں میرا کلاس فیلو سی دا ناسی منظور
ਉਹਦੀ ਮੈਂ ਗਲੀ ਚ ਗੁਜ਼ਰਿਆ ਰਾਤ ਤੇ ਉਹਦੀ ਨਾ ਅੰਮੀ ਵਡੇਰੀ ਜੀ ਮਾਈ ਸਾਡੀ ਪਿੰਡ ਦੀ ਤੇ ਉਹ ਗਲੀ ਵਿੱਚ ਨਾ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਰਾਤ ਸਰਦੀਆਂ ਦੀ ਰਾਤ ਤੇ 2:30 ਵਜੇ ਰਾਤ ਦੇ ਗਲੀ ਚ ਬੈਠੀ ਦਰਵਾਜ਼ੇ ਮੈਂ ਰੁਕ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਚਾਚੀ ਜੀ ਮਾਂ ਜੀ ਖੈਰ ਹੈ ਰਾਤ ਨੂੰ ਇਸ ਪਰੇਸ਼ਾਨੀ ਚ ਬੈਠੇ ਹੋ ਖੈਰੀਅਤ ਤੇ ਰਾਤ ਨੂੰ ਕਿਉਂ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਬੈਠੇ ਹੋ ਉਹ ਸਾਦੀ ਜੀ ਮਾਈ ਮੇਰੇ ਪਿੰਡ ਦੀ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੀ ਆਸੀ ਸਾਹਿਬ ਹਾਫਿਜ਼ ਜੀ ਉਹ ਮਨਜ਼ੂਰ ਨੇ ਅੱਜ ਫੈਕਟਰੀ ਓਵਰ ਟਾਈਮ ਲਾਣਾ ਸੀ ਅਜੇ ਆਇਆ ਨਹੀਂ ਅਜੇ ਆਇਆ ਨਹੀਂ ਉਹ ਮਾਂ ਨੂੰ ਸਰਦੀ ਨਹੀਂ ਲੱਗ ਰਹੀ ਉਹ 2:30 ਵਜੇ ਗਲੀ ਚ ਬੈਠ ਕੇ ਨਾ ਤੇ ਉਹ ਮਨਜ਼ੂਰ ਦਾ ਰਾਹ ਪਈ ਉਡੀਕ ਜਿਹੜੀ ਮਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਝਟਕਾ ਵੀ ਮਾਰ ਲੈਂਦੇ ਹੋ ਤੇ ਚੁੱਪ ਕਰ ਲੈਂਦੀ ਹੈ ਨਾ ਇਹ ਮਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਕਦੇ ਰਾਤ ਨੂੰ ਕਰਨਾ ਹੋ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਨੀਂਦ ਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਗਰਮ ਬਿਸਤਰੇ ਚ ਸਕੂਨ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਸਰਦੀਆਂ ਦੀ ਰਾਤ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਮੌਲਾਨਾ ਯੂਸੁਫ ਸਿਆਲਕੋਟੀ ਫਰਮਾਤੇ ਨੇ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਮੈਂ ਘਰ ਜਾਣਾ ਤੇ ਅੱਜ ਮੈਂ ਜਾ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਹੱਥ ਹੀ ਰੱਖਣਾ ਤੇ ਅੰਦਰੋਂ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਵੇ ਜੂਸਬਾ ਆ ਗਏ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਸਮਝੇ ਬਾਹਰ ਲੋਕ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬਾਹਰ ਲੋਕ ਹਜ਼ੂਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹੱਥ ਚੁੰਮਦੇ ਨੇ ਜੁੱਤੀ ਨੂੰ ਹੱਥ ਲਗਾਣਾ ਲੋਕ ਸ਼ਰਫ ਸਮਝਦੇ ਨੇ ਪਰ ਉਹ ਘਰ 'ਚ ਜਿਹੜੀ ਮਾਂ ਹੈ ਨਾ ਉਹ ਅਨਪੜ੍ਹ ਵੀ ਹੈ ਪੇਂਡੂ ਵੀ ਹੈ ਸਾਦੀ ਵੀ ਹੈ ਉਹਨੂੰ ਤਲਫੁਜ਼ ਨਾਲ ਯੂਸੁਫ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਉਹਨੂੰ ਯੂਸਫਾ ਕਹਿਣਾ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਪਰ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਪਿਆਰ ਨਾਲ ਕਹਿੰਦੀ ਹੈ ਵੇ ਜੂਸਬਾ ਵੇ ਆ ਗਏ ਫਰਮਾਦੇ ਸਨ ਅਸੀਂ ਰਾਤ ਵੇਲੇ ਹੋ ਰਹੇ ਪਿਆਰ ਨਾਲ ਜੂਸਬਾ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕਲੇਜੇ ਠੰਡ ਪਾ ਦੇਦੀ ਹੈ ਤੈਨੂੰ ਚੀਮਾ ਚੱਠਾ ਰਾਜਪੂਤ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਜੱਟ ਸਾਹਿਬ ਭੱਟ ਸਾਹਿਬ ਮਲਕ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਕਹਿਣ ਵਾਲੇ ਜ਼ਮਾਨੇ ਚ ਲੱਖਾਂ ਵੀ ਹੋਣਗੇ ਪਰ ਉਹ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਪੱਪੂ ਤੇ ਮਿੱਠੂ ਕਹਿ ਕੇ ਮਾਂ ਬੁਲਾਉਂਦੀ ਹੈ ਉਹ ਮਾਂ ਟੁਰ ਗਈ ਨਾ रोटियां खांदिया भी रोया करेगा ते खाने खांदा भी तो सुता भी रोया करेगा कोई उंज बुलावे जिवें अम्मी बुलांदी सी पर मां टुर जावे फिर मां वर्गियां बोलियां नहीं मिलदी जिन्हां दियां हैं ना इन्हां दी कदर करया करो इन्हां दे सामने अखियां ते निगाहां ते गर्दन नीवी करके रखया करो अल्लाह ने फरमाया वकुल्लहुमा कौलन करीमा अल्लाह फरमाता है ना करीम बोलिया कर ऊंचा ना बोलिया कर तेरे मां दा किधरे कलेजा ही ना फट जावे तेनू नहीं पता तेरी मां ते तेरे बाप ने तेनू किवें पाले ओ मेरी मिलत दे नौजवानों इन्हां दी कदर करया जे पुछया गया कि मापियां दा बेअदब कौन है फरमाया जिदी अख दे विच वजह तो मापियां दी अख च अथरू आ जाए ना जिदी वजह तो ओही मापियां दा बेअदब है ते तेरा ध्यान रखया जे किधरे तुहाडी वजह तो मापे दी अख च अथरू ना आ जावे मां दी कदर पुछनी को मेरे नबी कोल पुछे मेरे आका ने सारी जिंदगी मां दे बगैर गुजारी ते फरमाया कदे मां दी आवाज आवे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के मैं ना चीज दे मुताले दे मुताबिक सहाबियत और नबूवत तो बाद अगर किसी को मुकाम मिले है तो मां दी दुआ नाल मिले मैं बहुत बड़ा दावा कर गया नबूवत सहाबियत तो बाद जितने मरातब ने वो मां दी दुआ बगैर नहीं मिलते भावें ताबईन जो होवे ते भावें सैयद तो ताबईन इमामुल आशिकीन हजरत ख्वाजा वैसे करनी रज़ी अल्लाह तआला अन्हु मैं एक एक वली दी फरिश्ता खोल के दसा ते मेरे को ले देते वक्त दरकार है जब हिजरत करके मेरे आका मदीना तैयबा आए ना ते असर दी नमाज पढ़ के फरमाया आओ सहाबा जरा मदीना दी सैर करके मदीना थी के बाद बाहर आके नबी पाक ने मशरिक वाल चेहरा अनवर कीता सीने तो कपड़ा हटा के ना लंबे लंबे सांस मेरे नबी ले रहे सहाबा तक दे रहे अगले दिन असर दी नमाज पढ़ी फिर नबी पाक मशरिक वाल चेहरा अनवर कीता सीने तो कपड़ा हटाया ते लंबे लंबे सांस मेरे नबी ले रहे सहाबा देखते रहे तीसरे दिन फिर इस तरह होया ना कि हजरत उमर फारूक को ना रह गया ते अर्ज की या रसूल अल्लाह इधर की है मेरे आका ने फरमाया इन्नी ला अजदु नफ्सुर रहमान मिन क़िबल यमन फरमाया सहाबा इधर मशरिक ची यमन दा शहर ते यमन दे शहर च मोहम्मद दा दीवाना वसदा है फरमाया इथे आके खलोमा ते नफ्सुर रहमान फरमाया मैनू रहमान दी खुशबू आंदी है सियालकोटी ते नारोवाल दी पंजाबी जुबान दा तर्जुमा करां ते मेरे आका फरमाया सहाबा इथे आके खलोमा मैनू आशिक वालों ठंडियां हवावां आंदियां सहाबा नु ख्याल आया कमली वाले तन मन धन असा बारे पुत्र तेरे तू असा कुर्बान कीते मक्का छड़ के मदीने असी आ गए ओ केड़ा जेड़ा कदे आया भी नहीं ते प्यार करी जा रहे हो अर्ज की या रसूल अल्लाह कौन है सोनिया कौन है वाली ने फरमाया साहब ओदियां रातां जा के गुजरदियां
او دے دن رودے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی دی کملی والیا وہ نشانی کی ہے فرمایا صاحب او دے جسم سے برز دی بیماری آ گئی انہیں عرض کی دی اللہ شفا دے دے فرمایا سارے جسم سے شفا ہے ایک ہاتھ تے دیروں دے برابر نشان رہ گیا ہے عرض کی دی کملی والے ہو نشانی کی ہے فرمایا صاحب جد لوگ روندے نے وہ ہسدا ہے جد لوگ ہسدے نے وہ روندا ہے عرض کی دی سونے ہور نشانی کی ہے فرمایا صاحب دنیا دیا گلیاں چم جاندا کوئی نہیں آسمان دیا گلیاں چم فرشتے گلائیوں دیا کر دینے عرض کی دی کملی والے آؤ اور نشانی کی ہے ایڈا یاسی کے مدینے کیوں نہیں ہوتا فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیا خدمتہ پہ کر دوئے عرض کی دی سنے او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گل کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتا کوئی نہیں فرمایا سجا عشق لے کائنات کسے نکر جبے جاؤ مدینے خبر ہو جاندی نوجوانو ادھر میرے نبیوں دا تذکرہ چھیڑ کے بیٹھے نہیں ادھر خواجہ ویسے کرنی شامل اونٹ چار کے گھرے ہوندے نہیں اپنی ماں دے قدم پھڑ کے کہندے اماں اجازت ہوئے نبی بے خواں اجازت ہوئے نبی بے خیاں اج تے نوجوان نے بازار جانا ہوئے ماں کو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی جانا ہے پوچھ دا ماں کھولو ہے او دی ماں نے قدمہ تو پھڑ کے سینے لگا لے آؤ تے ماں کہہ لگے ماں کھا تو نبی نہیں آؤ تیری کلی اولاد ہے تو ٹر گئی میں مر گئی کون سنبھالے گا تے ویسا پترا نہ جاویں ایسا ماں دا فرما بردار چپ کر جاندا ہے نوجوانوں موٹی مغلاں والے قرب و جوان تھی آنے والے ہو ایک دیر رو دیا کر آگے آنکھیں ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں آج مدینے لاغیا کلیجہ پھٹ جائے گا سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلہ سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بھائی دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی بے خواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنہ کو سونا بنایا اینو کہندے جے ماں دی قدر آج پتر ساری رات بار گزار کے آوے نا تے ابو پوچھے نا کتھوں آیا تے آج دے پتر انج گھوری پا کے ابو ول ویکھ دینے کہ ابو بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج ماما روندیاں تے باپ کو لاندے پر ماں دی قدر تے انہوں پوچھے جنہیں ویکھا نبی جانا تے پوچھ دا ماں کلو ہے کہندہ ماں اجازت ہوئے تے نبی ویکھا ماں نے کہنا نہیں جانا چپ آج روندے آئے نا تے ماں دے کلو پتر تے نہ فرمان بھی ہوں تے ماما روندیاں نہیں دیکھ سکتے اتے ہے فرما بردار ماں قدمہ تو چکے سینے لایا تے امی کہندی رونا تے تو جا نبی بیخ گیا اٹھ کے دوڑ پہ اما کہنے لگی دو گھڑیاں ٹھہری میں سنے ہیں 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 ہوتے لگ دینے 8 پہران دا بیلہ دینیاں دوڑ دا جاویں تے دوڑ دا یاویں نبی مل پہ تے بیخاویں نہ ملے تے اڈی کی نہ دھیان رکھی پیچھے ماں پہ اڈی کر دیا گھڑا پھڑ کے نا پانی دا تے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہو کھانا بنا کے ماں دے سرانے رکھیا ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے رو رو کے عرض کر دینے اماں دعا کری سونا گھاری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینہ عائشہ صدیقہ فرما دیا نبی پاک حجرے چو باہر نکل گئے دروازے جا کے نبی کریم مڑ کے فرما دینے عائشہ میں ذرا باہر چلے آتے میرا ایک مہمان آوے گا وہ آوے تو انہوں جاننا دے میں وہ منوں ویکھن آ رہے ہیں میں بھی انہوں ویکھنا ہے
او بولے جنہوں اپنی امی نال پیار ہے یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے تے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاوے ایک باری سبحان اللہ کہیے تے جنت چ ایک درخت لگ دے اج اینی سبحان اللہ کہہ جاؤ کہ گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چ پورا باغ ہی لگا کے آیا میری ملت نوجوانوں خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر میرے آقا بھی فرما رہے آج شاہ میں چلے تو میرا مہمان آوے گا انہوں جہاندہ دے بھی مانو بیکھنا ہے ادھر خواجہ ویسے کرنی ماں کل قدمہ چمکے اجازت لینے روندیا ماں دے قدم چمکے مدینے والے آ رہے نالے روندے نالے کہندے کملی والے آ تیرا ویس پہ آیوں دائی عرضہ کر دیا رہے یا اللہ ان سادے دے ایک باری تیرا محیبے خیاواں نوجوانوں دوڑ دوڑ کے پیروں چھلے پہ گئے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا بالاں وچ دھوڑ پہ گئی جدوں نوجوان مدینے دیاں دیواراں نظری آئیاں خواجہ ویس دیاں چیخاں نکل گئیاں آ کے مٹی چوم دینے مدینے دیاں دیواراں نوں جفے مار دینے تے رو کے کہندے نے تینوں چوم چوم سینے نال لاواں مٹیے مدینے دیے تینوں چم چم سینے نال لاواں مٹیے مدینے دیے تے لکھ بار صدقے میں جاواں مٹیے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے عدب دے نول دروازہ کھڑکایا ہوں اماں آجا فرما دیا کون ہے رو کے کہن لگے اماں جی کچھ ہوا دے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا ہوں اماں آجا فرما دیا میں کتوں آیا ہے کہن لگے اماں جی یمن جو نبی دا ویس آیا ہے نبی کریم نو باہر بھیجے جے مدید کرنے آیا ہوں اماں آجا فرما دیا بے آن والے آؤ تے نبی کریم دے گھر کوئی نہیں خواجہ ویس دھاڑا مار کے رونے لگے پہ ساری زندگی اڈیکاں کردہ رہے ہوں جمع کا ماہی بے خیاواں گیا ہوں آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما آجا فرما دیا رونا مسجد نبی جبے جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جان دینے عرض کی دی اما جی اڈیکاں کی میں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہے عرض کی دی اما جی ذرا پردے جے ہو جاؤ میں جاندی واریوں بیڑائی بیخ جاؤں جتھے میرا ماہی وسدا ہے اما آجا فرما دیا میں پردے جے ہو گئی اندر ایک بکھریاں والا آیا ہوں او دے والا میں دوڑے پیراں وچ چھالے آؤ کے نکیاں نکیاں چیزاں تے دیواراں چمدا ہوئے فرما دیا روندہ روندہ باہر نکل گیا دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدا ہوئی ملنے آیا سانٹر چلے آؤ میں کچھ نہیں منگدا ہوں ایک کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیا لایا میں اپنے آشکا دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں اماشا فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گیا سید عالم جبے کے فرمان لگے آشا کوئی آیا سے اماشا رو رہی ہیں تے عرض کر دیا سونے کو تیرا اویس آیا سے جی سونے تیرا کوئی اویس آیا سے نبی کریم فرماتے ہیں آشا کی میں دس عرض کر دیا سونے دے پیرا میں چھالے تے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے والا میں دھوڑ کوئی درویش سی سونے کے دور ہی آیا سی نبی کریم کی آنکھاں چ اتھرو آ گیا تو رو کے فرمایا واہ یا ہونے والے آپ ٹر گئے تو خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے میرے آقا بہرا کے فرمایا صحابہ دوڑو تو میرا ویس ڈھونڈ کے لے آؤ
صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو چو نکل گئے موٹی مغلہ والے جو گھر نہ پہنچے جے گھر نہ پہنچے تو شام ہو گئی نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی نا ایک شاہ ملی صاحب تے ماں کہہ دیئے ویس آگے ہیں دکھنل بولے ہی نہ گیا اما کہن لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی دی اماں لگ در رو دیا ہی مر جانا ہے اماں کہن لگی کی ہویا عرض کی دی اماں نبی کریم گھر نہیں ملے ماں کہن دیا تھوڑی دیر اٹھی کے لینا سی عرض کی دی اماں اٹھی کے آئی کدھر ماں طبیعت بنایو جاواں اماں نے قدمہ دو پھڑ کے سینے لا لے آؤ ماں کہن لگی رونا کہ تم ماں دائیڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے بے ویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلاں کرے گا بے نبی تیریاں گلاں کرے مقام کتھو ملے ماں دی دعا تے خدمت نہ تے جے اگلے انو مرتبہ ماں دیاں دعاواں نال ملے نے تے مینوں تو انو مرتبہ کیویں ماں دی دعا بغیر مل سکدا انی سبحان اللہ بولو پورا سال فرشتے ایک دوسرے نو کہنا آؤ بستی ہے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے حضرت داہیہ قلبی والا واقعہ بڑا معروف ہے پاکستان دے ہر خطے میں نے روزانہ کئی مرتبہ سنانا پہندا ہے بس اختصار نہ دو چار جملے عرض کر دیواں نبی کریم ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے اس سونا جا نوجوان میرے نبی نو ملیا علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے اتنا حسین کہ اپنے چہرے تے نقاب رکھدا ہے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جاوے علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماندے نے اتنا حسین نوجوان سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڑیک دیاں کہ کدو گلی چ گزرے تے ویکھ لے او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو سجدے چ نبی کریم جو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام ضحیۃ قلبی عرض کی تھی یا اللہ داہیہ قلبی نو ایڈا سونا بنائے تو انہوں دوزخ چ ساڑن لئی بنائے انہوں میری غلامی عطا کر انہوں جنت دا وارث بنا دے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں رات نو دعا کی تھی صبح دائی عقل بھی رون دے میرے نبی دے قدمہ چاہ گیا عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مدینہ دے قریب میرا گاؤں ہے میں اپنے علاقے دا سردار چودریاں 700 افراد قبیلے دا سردار پھلا دے باغاں دا مالک سونا بھی بڑا تے چودر بھی بڑی تے دولت بھی بڑی پر عرض کی تھی یا رسول اللہ میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی رسالہ دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے نے تو ہڈے رب نے میں معاف نہیں کرنا میرے آقا نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جرا وہ کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گئے مگر رو رہے حضور نے فرمایا ہن کیوں رو رہے عرض کی یا سید العالمین صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے تو ہڑے رب نے میں نے او نہیں معاف کرنا میرے کریم نے فرمایا وہ بھی سنا عرض کی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں اسی پتر پالے نے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دیتے ہیں تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آئے ہوں میرے آقا زاروں کی تعارف ہے موٹی مغلہ والے ہو نروال والے ہو آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسے دکھا رہے 1 2 3 4 بیٹیاں یہ کے بعد دیگرے ہو جاؤں نا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تو اڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی وہ ظالمات اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا اس قرآن مجید چ اللہ کریم نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن وچ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا
فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا قیامت نے بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا منوں کیوں ماریا سی اس دن باپ کو بیٹی دا کوئی جواب نہیں ہوئے دہیہ قلبی نے عرض کی تھی سونے میں 70 بچیاں زندہ دفن کی تھی میرے نبی تو رو پہ جبریل آکے عرض کی تھی سونا رو نا اللہ فرما دے نو کہہ دے پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کرے معافی مل گئی دہیہ پھر رو رے فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی سونا جب ایک گناہ یاد ہے تو ہڈے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی حبیب دعوت صلی اللہ علیہ وسلم میرے گھر بچی بچے دے ولادت دا ویلا سے میں ہندوستان دے کسے دور دراز ملک چ کئی سال تجارت لے جا رہا تے بی بی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے سونیا میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو گھر دا دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دی تو کون ہے میں پوچھا تو کون ہے دھیاں والے بیٹھے ہو انہاں دھیاں نو پیواں تے بڑے مان ہوندے تھے کو بھائی اپنی بہن جھڑکا مار دے تے ابو کہندا کیوں جھڑکا مار دے تو اڈا کی کھاندی ہے اے دا پیو وجہ جوند اس ویلے تیاں دے مان پیواں تے بعد جاندے نو کہندیاں ربا میرا پیو جوندا ہی رہے عید دن آ جاواں تے ویراں کول کپڑے نہیں منگدیاں ابو کولوں منگدیاں کیونکہ انہاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے پر باپ تیاں نو کدی انکار نہیں کردا اج بھی تیاں پلو پھکڑ لینا تے باپ پتر کو چھڑا لیندے نے بیٹی کو پلو نہیں چھڑا دے کہ میری دھی دا دل نہ ٹوٹ